السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی اصطفیٰ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ ہر قسم دی حمد و ثنا او اللہ جیڑا ساری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش مشکل کشا حاجت روا بگڑی بنانے والا مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے نوجوانوں بزرگوں اس اللہ دا انتہائی شکر گزار جس مالک نے اپنا وعدہ لبان دی توفیق عطا فرمائی اور جس طرح کے تانوں احباب لوگاں نوں پتہ ہے ہر جمعرات نوں اس مسجد دے اندر درس قرآن کیتا جاندا ہے اور یہ ساریاں محبتاں اور یہ ساریاں محنتاں اللہ پاک
قاری زبی اللہ صاحب دیاں محنتاں تے کوششاں نو قبول و منظور فرمائے اور تہاڈا ایتھے آنا اس کانفرنس نو روشن کرنا، اینو پھر اپنے اختتام تکر لے کے جانا، کامیاب کرنا، اللہ پاک تہانوں بھی اے دے صدقہ جاریہ تے ذریعہ نجات بنائے۔ میں قرآن پاک دے اندروں ایک مقام ایک آیت مقدسات دی تلاوت فرمائی ہے۔ حضرات میں کوئی اپنی بات اس طرح نہیں، انشاءاللہ اللہ دے رحمت دے نال قرآن اور احادیث مبارکہ صلی اللہ علیہ وسلم دے اتے رہ کے گفتگو انشاءاللہ فرماواں گا۔ توجہ تواڈی ہوئے تے انشاءاللہ قرآن پاک دیاں چڑیاں لگا دواں گے اللہ پاک دی رحمت دے نال۔ رب العالمین فرما رہے نے، سونیا اپنی امت والیاں نو آرڈر جاری کر دیو، مالکہ آرڈر کی فرمانا ہے، اگر تیری امت والے لوگ میرے نال محبت کرن دا دعویٰ کر رہے نے، میرے نال پیار کرن دا دعویٰ کر رہے نے، اگر اے لوگ میرے نال واقعی محبت کر رہے نے، انہاں نو اعلان کر دیو فَاتَّبِعُونِی، میری پیروی کرن، میرے حکم دی اطاعت فرما برداری کر لین۔ سونیا جے اے میری پیروی کر لین گے، میرے حکم دی اتباع کر لین گے، میرے حکم دی فرما برداری کر لین گے، انہاں نو کی ملے گا؟ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ انہاں دے گناہاں نو معاف کر کے نیکی اندر تبدیل کر دیں گے۔ ذرا قریب قریب سارے ساتھی آ جائیں، جن نوجوان نے ماشاءاللہ اے تے بزرگ حضرات ٹیک لگا کے بیٹھ سکتے نے، تسی یہ نوجوان ہو بابے بوبے تے نہیں بنے تو اللہ نہ یہ بنائے تو انہوں اگے تشریف لے آؤ۔ ہائی تے انشاءاللہ مجمع شروع ہونے ہیں، لوگ تشریف لے آ رہے ہیں۔ اللہ کو دعا ہے اللہ میرا بیان کرنا تو اڑا سننا، اللہ پاک ادھے تے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والی کرم فرما رہے نے، اے میرے محبوب پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جے اپنی زبان نبوت و آرڈر فرما دے اللہ فرمان دے نے قل ان کنتم تحبون اللہ، اے سونیا اپنی امت والیانو آرڈر جاری کر دے اللہ فرمان دے نے قل ان کنتم تحبون اللہ، اگر میں تیری امت والے بندے میرے نال محبت کرن دا دعویٰ کر رہے نے، میرے نال پیار کرن دا دعویٰ کر رہے نے، تے سونیا انہاں نو آرڈر جاری کر دے اللہ فرمان دے نے فَاتَّبِعُونِی، انہاں نو کہہ دیو میری اتباع کر لین، میرے حکم دی فرما برداری کر
لین میرے حکم دی فرما برداری تے اتباع کر لینا اے عرشاں والے آؤ جس جامعہ مسجد فیصل دے اندر آن والے اے تتلے والے دے باسی اگر تیرے نبی دی پیروی کر لین گے تیرے نبی دی اطاعت کر لین گے نا اے عرشاں والے آؤ انہوں اے دے بدلے کی لبے گا نا اللہ فرما رہے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ اینا دے گناہاں معاف کر کے نیکیاں اندر تبدیل کر دیں گے نا نیکیاں دی ہاتھ کرنی بلکہ رب العالمین اس تو یگے جانا چاہ رہے ہم نے تے رب فرما رہے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ اینا نال بھی محبت کرے گا تے پیار کرے گا نا اللہ اللہ میں قربان جاواں تے میں صدقے جاواں نا او میرے بھائی میرے برادر زبان دے نال ہر بندہ کہہ دیندا مینوں آمینہ دے لال نال پیار ہے زبان دے نال ہر بندہ نعرے لگا بھی لیندا میں عاشق رسول دے جان بھی قربان کر دے آنگا نا اللہ اللہ ادھر گلیاں دے اندر جھنڈیاں بھی لگا دیتیاں جاندیاں گلیاں تے بازاراں نو سجا بھی لیتا جاندا ہے نا کیوں جی اسی آمینہ دے لال نال بڑی محبت کرن والے ہاں اسی پاک پیغمبر نال بڑا پیار کرن والے ہاں نا او تتلے دیو باسیو اردا گرد آنے والا قرآن جو الفاظ کہہ رہے آئے نا رب العالمین دا قرآن کہہ رہے آئے نا وَاتَّبِعُونِي جو میرا پیغمبر آرڈر کر دوے او آرڈر مان لو وَاتَّبِعُونِي میرا پیغمبر جو حکم دوے انہوں مان کے وکھاؤ نا اللہ اللہ تے آسمانہ والا رب بھی کہہ رہے آئے نا یحببکم اللہ اگر تسی آمینہ دلال دیا پیروی کرو گے آمینہ دلال دی فرما برداری کرو گے نا اگر تسی پیارے پیغمبر دا فرمان مان لو گے نا یحببکم اللہ میں رب بھی تو آڈے نال پیار کرانگا میں رب بھی تو آڈے نال محبت کرانگا نا رب العالمین فرما رہے نے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں رب تو آڈے گناہاں نو معاف کر کے نیکی اندر تبدیل کر دے آنگا نا اللہ اللہ او میرے بھائی میرے برادر اے بھی تے ایک آمینہ دے لال دا پروان میرے پاک پیغمبر دا اے بھی تے ایک جان نثار نا حضرت میرے پاک پیغمبر دا اے بھی تے پروانہ جدا نام صوبان رضی اللہ تعالی عنہ نا آمینہ دے لال علیہ السلام نو فرما رہے نے آقا جی میں جدوں اپنے کر دے اندر اپنی بیوی تے بچیاں دے اندر ہوندا وا اللہ دے نبی جی مینوں تہاڈی یاد ستا جاندی ہے فکر پریشان کر دیندی ہے لا آمینہ دے لال میں تہاڈیاں زیارتاں کر لینا وا اللہ میرے سارے دکھی دور کر دیندے نے لا اللہ اللہ او میرے بھائی میرے برادر رب العالمین دا قرآن ایک اور مقام دے اعلان کی فرما رہے آئینا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ مِنَ النَّبِيِّينَ توجہ ادھر
میں اپنی گل نو ختم کرن لگا انشاءاللہ قاری صاحب حضرت مولانا قاری انعام اللہ نائے صاحب تشریف لے آ چکے نے تے حضرات ویکھو نا آمینہ دے لال دیاں پیریویاں کرن دے نال میرے پاک پیغمبر دا جیڑا فرمان منگے جیڑا آمینہ دے لال دی حکم دی اتباع کر لوے گا جیڑا میرے پاک پیغمبر دے فرما برداری کر لوے گا نا اے عرشاں والے انہوں کی ملے گا رب العالمین فرما رہے نے میں انہوں نبیان دا ساتھ عطا کر دواںگا میں انہوں صالحین صدیقان دا ساتھ عطا کر دواںگا لا اللہ اللہ تے میرے بھائی میرے برادر اگر چاندے جے سانو نبیان دا ساتھ مل جائے اگر چاندے جے سانو صدیقان دا ساتھ مل جائے اگر چاندے جے سانو شہداء دا ساتھ مل جائے پھر کیف کرنا ہوئے گا رب العالمین فرما رہے نے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ اللہ اور دے رسول دی پیروی کرنی ہوئے گے کہ رب العالمین دا قرآن کہہ رہے آئے نا فَأُولَئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ میں اس بندے نو نبیان دا ساتھ عطا کرانگا میں اس بندے نو صدیقین دا ساتھ عطا کرانگا او میرے بھائی میرے برادر تسی جان دے ہو اگر دنیا تے پڑوس چنگا ہوئے تے زندگی چنگی گزر جان دی اللہ تو انو پتا ہوں دے اگر دنیا تے میرا پڑوس چنگا ہے تے زندگی بھی چنگی گزر جان دی اللہ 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 یہ پڑوس گندہ ہوئے نا دنیا تھوک دی جان دی تے گلہ کر دی جان دی اللہ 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 میرے بھائی میرے برادر اگر جان دے جائے آمینہ دلال دا پڑوس مل جائے نبیان دا ساتھ مل جائے صدیقین دا ساتھ مل جائے شہداء دا ساتھ مل جائے اللہ میرے پاک پیغمبر دے حکم دی فرما برداری کر لولا سمعنا و اطعنا کہہ دولا کیونکہ رب العالمین دے قرآن دا تیسرا مقام اللہ فرمان دینے وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا رب العالمین دا قرآن کہہ رہے ہیں میرا پیغمبر جو بھی حکم دوے اس حکم دی فرما برداری کر لولا میرا پیغمبر جو بھی تو انو کام کہہ دوے ایدیاں فرما برداریاں کر لولا وما نہاکم عنہ فانتہوا میرا پیغمبر روک دوے اتھو رک جایا کرنا جتھے میرا پیغمبر تینوں بٹھا دے اتھے بیٹھ جایا کرنا اللہ اللہ صحابہ کرام رضی اللہ تعالی عنہ مسجد نبوی دے اندر تشریف فرمانے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بھی بیٹھے نے میرے آقا علیہ السلام فرمان دینے او صحابیو او قرآن ازدی جڑا بندہ ہے نا اے بڑا جنتی بندہ ہے نا اگر میری ایک گالم آن لوے رب انو جنت عطا کر دوے گا نا اللہ انو میرا پڑوس عطا کر دوے گا نا تے میرے آمینہ دلال دے یار کے ہم دینے سونے و گال کیڑی من لوے لا آقا
آقا فرماندے نے اگر اپنے وال کٹوا کے کنا دلوتی کر رکھ لوے اگر اپنی شلوار ٹکھنیاں تو رکھ لوے میں آمینہ دا لال گرنٹیاں دے رہا ہوں اے خرام مزدی بندہ جنت اندر میرے نال ایدہ پڑوس ہوئے گا نا ایک آن والے صحابی نے جا کے خرام مزدی نو گل سنا دیتی ہے آمینہ دے لال نے تینو جنتیاں پھر شارتاں دے دیتی آئے لا اے خرام مزدی اے دو کام تو کر لے رب تینو جنت عطا کر دوے گا نا تے میرے خرام مزدی نے کائنات دے اور لوگوں فور آمینہ دا لال دا حکم مان لے فرمان دے نے سمعنا و عطانا اسی مان بھی لیا تے کر کے بھی بخایا اسی آمینہ دے لال دا حکم سن بھی لیا تے مان کے بھی بخایا اللہ اللہ میں قربان جاواں تے میں صدقے جاواں اے بھی تے ایک آمینہ دے لال دا پروانہ ہے میرے صحابہ کرام رضی اللہ تعالی عنہ جڑے مسجد اندر میرے پاک پیغمبر دا ایک نوجوان پروانہ آقا علیہ السلام دیاں بڑیاں خدمتاں کر رہے آئے کدی آمینہ دے لال نو اونا دا جوتے لیا کے دے اندر کدی جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دا بستر صاف کر دائے چار دا پہ آئے آخریاں گلان میریاں ذرا نوٹ بان لوالا کدی آمینہ دے لال تے وضو والا لوٹے والا پانی ہے اور لیا کے دے اندر کدی میرے پاک پیغمبر جتی لیا کے دے اندر کدی میرے پاک پیغمبر نو آسا لیا کے دے اندر تے میرے آمینہ دے لال علیہ السلام بڑے خوش خوش اس صحابی دے کول گئے نلاؤ اس صحابی نو فرمان دینے اے ربی جو منگنا ہی مانگنا آج آمینہ دا لال تیرے واسے دعاواں کرے گا رب تینو جنت عطائی کر دوے گا اوے دنیا دے والے ہو تتلے دے رہنے والے باسی اگر چاندے جنا میرے پاک پیغمبر دا ساتھ مل جائے انبیاء دا ساتھ مل جائے شہداء دا ساتھ مل جائے تے آمینہ دے لال علیہ السلام فرمان دے اے ربی جو منگ نہیں مانگ رب تینو جنت عطا کر دوے گا اللہ اللہ تے کہندہ سونیوں دعا کر دے اور رب منو جنت اندر تواڈا گوانڈی بنا دے سبحان اللہ وار ربی میں تیری عظمت و قربان جاواں کاری صاحب ربی نے نا کوئی دنیا دی عیش و آرام والی زندگی نہیں منگی نہ تیرے میرے وغیرہ بندہ ہوندہ نا کہندہ اپنی سونے دعا کر دے اور رب عورت دے دے گھر دے دے گڈی دے دے بنگلہ دے دے واہ ربی میں تیری عظمت و قربان جاواں ربی فرمان دے نے سونیوں رب نو کہہ دیو پئی منو تواڈا گوانڈ تے ساتھ مل جائے نا آقا فرمان دے نے ربی اگر ساتھ لینا چاہنا ہے ایک گل تو مان لے رب تینو میرا گوانڈی بنا دوے گا ویکھو ایک گل مان لے رب تینو میرا گوانڈی بنا دوے گا تے ربی رضی اللہ تعالی عنہ فرمان دینے سونیوں گل کیڑی مان لوا آپ فرمان دینے ربی لمبے لمبے سجدے تو کر لیا کر رب تینو گوانڈی بنا دوے گا
او میرے بھائیو نوجوانو، آج اس محفل دا اس درس دا مول پا کے اٹھنا ہے۔ میرے پاک پیغمبر نے آکھے ہے، رب فرما رہے نے جڑا آمینہ دے لال دی پیروی کرے گا، میں رب اینو آمینہ دے لال دا ساتھ عطا کر دے آنگا نا۔ تو پھر آمینہ دے لال دیاں گلہ مان لو نا۔ میرے پاک پیغمبر دا فرمانے اپنے چہرے تے داڑھی سجا لیا کرنا تے مچھان کتروا دیا کر۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے او صحابہ یہود و نصارہ دی مخالفت کرنی ہے لا، یہود و نصارہ دیاں سے مخالفت کرنی آنے۔ صحابہ کرام رضی اللہ تعالی عنہ کہندے نے سونے او کیویں ہو سکتی ہے نا۔ آقا فرمان دے نے یہود و نصارہ میری داڑھی سنت والی داڑھی نو گندیاں نالیاں دے اندر سٹ دے پینے، گندیاں نالیاں دے اندر روڑ دے پینے۔ تے مسلمانوں تسی بھی آمینہ دے لال دے داڑھی سے چہرے تے سجا لیا کرنا تے مچھان کتروا لیا کرنا۔ یہ تو چاہنا ہے مینو آمینہ دے لال دا گوانڈ مل جائے، آمینہ دے لال دا پڑوس مل جائے تے جی میں آمینہ دے لال دے یاران عمل کر کے وکھایا ایویں کر لے رب تینو جنت عطا کر دوے گا نا۔ تے قرآن کی کہہ رہا ہے اللہ فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ ایمان ایویں لے کے آؤ جیویں آمینہ دے لال دے یار ایمان لے کے آئے نے۔ اللہ کون کون؟ جیویں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے نے۔ ایمان ایویں لے کے آؤ جیویں عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے نے۔ ایمان ایویں لے کے آؤ جیویں عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے نے۔ ایمان ایویں لے کے آؤ جیویں آمینہ دے لال دا پروانہ علی المرتضی حیدر کرار رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آیا۔ آوے کھوتے سیلنا ایمان ایویں لے کے آؤ جیویں حضرت بلال رضی اللہ تعالی عنہ ایمان لے کے آئے نلا۔ اوے تکلے والے دے عباسیہ زبان دے نال مان لینا کوئی بڑی گل کوئی نہیں، عمل اوہی ہے جڑا قرآن تے حدیث تو کیتا جائے نا۔ جویں آمینہ دے لال دے یارہ نے کر کے وکھایا ایویں کر لے رب جنت عطا کر دوے گا نا۔ سمعنا و اطعنا اسی سن بھی لیا تے من بھی لے آئے نا۔ ہون کیڑا کیڑا اس عمل دے منے گا؟ ہاتھ کھڑے کرو ہاں ذرا۔ جڑا کہے گا میں آمینہ دے لال دی سنت نو اپنے چہریاں تے ہر وقت سجاواں گا انشاءاللہ، کدی وی نو کینچی نہیں لگواواں گا۔ عمل کرو نہ پتہ لگے پھیرے۔ حضرات چنڈیاں لان نال کوئی مسلمان نہیں، اسی کہت دینے بڑے مسلمان ہاں۔ مینوں اے دسو کیڑا بندہ 5 وقت دی نماز پڑھ رہا ہے؟ بس حضرات قادر مسلمان اتنے پیسے لگا کے بازار سجانے ایک دن دا شوق ہو۔ حضرات جیڑے کام تو آمینہ دے لال نے منع فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ میرے پاک پیغمبر نے آکھیا فضول خرچی تو بچ جاؤ۔ آج اسی اتنا فضول پیسہ خرچ کر رہے ہیں، اگر کاش یہی پیسہ کسی غریب نو دیتا ہوئے او دے گھر دے اندر 2 وقت دا چولہا ہی بل جاوے۔
حضرات اللہ کو دعا ہے اللہ میرا بیان کرنا تہاڈا سننا پھر یہ تے عمل کرن دی رب توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین